والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَىٰ۔ ہر قسم دی حمد و ثناء کبریائی بڑائی یکتائی بادشاہی اللہ احکم الحاکمین دی مقدس مطہر اعلیٰ و بالا ذات واسطے خاص۔ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی مقدس مطہر اعلیٰ و بالا ذات واسطے خاص۔ احباب زی وقار، روز مرہ دی زندگی دے اندر اگر کوئی بندہ تواڈے کولو ایک سوال کرے کہ تسی اپنی زندگی دے وچ کوئی ایسا درخت دیکھیا ہے کہ جس درخت نو پیسے لگدے ہون یا جس درخت نو نوٹ لگدے ہون، تساں احباب دا جواب ہوئے گا اسی اپنی زندگی دے وچ ایسا کوئی درخت نہیں دیکھیا۔ دیکھنا کہ یہ درخت ہوندا ہی کوئی نہیں کہ جس درخت نو پیسے لگن یا نوٹ لگن، لیکن میں تانوں اس چیز دا جواب دینا کہ اے درخت ہر گھر دے وچ موجود ہوندا ہے۔ جدوں بندہ چاہے جس وقت چاہے جننے بندہ پیسے لینا چاہے اس درخت تو بندہ لے سکتا ہے۔ اے اللہ رب العالمین دی ہر گھر دے وچ ایک نعمت ہے اے درخت کہ جس درخت نو نوٹ لگدے یا پیسے لگدے آ، اس درخت دا نام ہے باپ، والد۔ جس وقت بندہ چاہے جدوں چاہے اس درخت دے کولوں جا کے جننے پیسے منگے وہ درخت پیسے دے دیندا ہے، زندگی دیاں ضروریات وہ درخت پوریاں کر دیندا ہے۔ اے اللہ پاک دی بہت بڑی نعمت ہے اے پیسے والا درخت جڑا ہے۔ جس وقت یہ پیسے والا درخت ختم ہو جاندہ ہے اس وقت اسی کہنے کہ بھائی جان اے بندہ یتیم ہو گیا ہے، اس دا باپ فوت ہو گیا ہے، ان دا والد فوت ہو گیا ہے، دنیا انہوں یتیم کہندی ہے۔ جیڑی بیوی ہوندی ہے بیوہ ہو جاندی ہے، پھر بیوہ نو زندگی دے اندر مشکلات ہوندیاں ہیں، بچے پالنے بڑے مشکل ہوندے ہیں۔ یہ یتیمی والا دکھ جڑا ہے اے اللہ رب العالمین نے ایک نظام بنایا ہے دنیا کائنات دا۔ اس نظام دے تحت ہر انسان نے زندگی دے اندر آن دی تا روٹین ہے گی ہے کہ سب تو پہلے ساڈا باپ آیا، پھر اسی آئے، پھر ساڈا چھوٹا بھرا، اس طرح سلسلہ وار چلدا رہا، لیکن جان دی کوئی روٹین نہیں۔ پہلے باپ نے جانا یا پہلے ماں نے جانا ہے، پہلے اسی جانا یا ساڈے چھوٹے بھرا نے جانا ہے۔ یعنی دنیا دے اندر جان دی اللہ پاک نے کوئی ترتیب نہیں بنائی، آن دی چلو ترتیب اللہ پاک نے بنا دیتی ہے۔ اے جڑا درخت ہے جس درخت نو پیسے لگدے آ، نوٹ لگدے آ، جس گھر دے وچوں اے درخت پٹیا جاوے بندہ یتیم ہو جاندا ہے، عورت بیوہ ہو جاندی ہے، پھر لوگاں دیاں نظراں دے اندر لوگاں دیاں زباناں دے اندر ہو جاندا ہے کہ بندہ بھائی جان یتیم ہو گیا ہے۔ یتیمی والا دکھ اے زندگی دا سب تو بڑا دکھ ہے۔ اللہ رب العالمین نے اپنی کتاب قرآن مجید دے اندر یتیم دی کفالت
یتیم دیاں ذمہ داریاں تے تقریباً 22 آیتاں اللہ رب العالمین نے اپنی کتاب قرآن مجید کے اندر نازل کیتیاں 22 مقامات تے اللہ رب العالمین نے یتیم دے بارے لوگاں نو دسیا ہے کہ یتیم دے نال کس طرح دا سلوک کرنا ہے، جس دا باپ فوت ہو جاوے، جس دو بیوہ ہو جاوے عورت، انہاں دے نال سلوک کس طرح دا کرنا ہے۔ اللہ پاک نے 22 مقامات تے اس چیز دا ذکر کیتا ہے۔ سب تو پہلے میں تواڈے نال اس یتیم نو ملانا چاہ رہے ہیں کہ جس یتیم دے انسو دنیا کائنات دے سارے انسواں نالوں بہترین انسو ہے۔ کائنات نو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کہن دیئے۔ تواڈی میں ایک ایسے یتیم دے نال ملاقات کرا رہے ہیں۔ سورۃ ضحیٰ پڑھی میں تواڈے سامنے، اللہ پاک نے اس سورت دے اندر نبی علیہ السلام دی یتیمی دا ذکر کیتا ہے، اور آن والیاں نسلاں نو اللہ رب العالمین نے ایک پیغام دیتا ہے کہ جڑا بندہ یتیم ہو جاوے اس بندے نال سلوک کس طرح دا کرنا ہے، جڑا بندہ یتیم دے نال اچھا رویہ رکھدا ہے اللہ پاک اس بندے نو مرتبہ کس طرح دے نال نوازدا ہے، اللہ پاک اس بندے نو دنیا دے اندر تے آخرت دے اندر کس طرح دے خزانے عطا کرتا ہے۔ یتیمی والا رشتہ ایک ایسا رشتہ ہے، بنگلہ دیش دے اندر 2005 دے اندر 9 مئی دا نوائے وقت اخبار تے ایک خبر آئی، ایک عورت نے ایک اشتہار دیتا کہ میں اپنی ایک اکھ فروخت کرنا چاہ رہی ہوں۔ لوگوں نے سوال کیتا کہ ایک قیمتی اکھ ہے، جسم دے ایک اعضاء ہے، تسی انہاں نوں فروخت کیوں کرنا چاہ رہی ہیں؟ انہوں نے جواب دیتا میرا خامد فوت ہو گیا ہے، میری ایک چھوٹی جی بچی ہے، اس بچی دی میں کفالت کرنی ہے، کفالت کرنے واسطے میرے کو کوئی آمدن نہیں ہے گی، پیسہ نہیں ہے گی، اس واسطے میں اپنی ایک اکھ ویچ کے اس بچی دی میں کفالت کرنا چاہ رہی ہوں۔ یعنی یتیمی والا دکھ جس بندے تے آ جاوے، دنیا کائنات دا بھی سب تو بڑا ایک غم ہے، سب تو بڑا ایک بوجھ ہے۔ ہون نبی علیہ السلام دے بارے اللہ رب العالمین نے اپنی کتاب قرآن مجید کے اندر کی فرمایا ہے، سنو ذرا اللہ رب العالمین دی پاک کلام کہ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو کس طرح مخاطب کیتا ہے۔ الہ العالمین دا قرآن اعلان کر رہا، فرمایا اے میرے پیارے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ رب العالمین نے قرآن نازل کیتا، فرمایا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی سوف یؤتیک ربک فترضی فاما الیتیم فلا تقہر۔ توجہ ذرا فرماؤ، اللہ رب العالمین نے اپنی کتاب قرآن مجید دے اندر نبی علیہ السلام دے بارے اس صورت نو نازل کیتا ہے، فرمایا اسی نبی علیہ السلام نو بے شک یتیم پیدا کیتا ہے۔ جس وقت نبی علیہ السلام اس دنیا دے اندر آئے، نبی علیہ السلام دے والد محترم پہلے دنیا تو چلے گئے سیگے، 6 سال نبی علیہ السلام دی جس وقت عمر ہوئی، نبی علیہ السلام دی 6 سالہ عمر تو بعد نبی علیہ السلام دی والدہ بھی نبی علیہ السلام نو چھڑ کے چلیاں گئیاں ہے۔ پھر اللہ رب العالمین نے نبی علیہ السلام دے حوصلے واسطے سورۃ ضحیٰ نازل کیتی ہے۔ امت دے لوگاں نو اللہ رب العالمین نے ایک بہترین قسم دا پیغام دیتا ہے، ایک بہترین قسم دی اللہ رب العالمین نے لوگاں دے اندر ایک نصیحت پیدا کیتی ہے۔ فرمایا لوگوں نبی علیہ السلام نو بے شک اسی یتیم پیدا کیتا ہے، لیکن اسی اپنے پیغمبر دا مرتبہ بڑا بلند بنایا ہے۔ اسی نبی علیہ السلام دے مرتبے نو دنیا کائنات دے اندر سب تو بہترین مرتبے دے نال نوازیا ہے۔ نبی علیہ السلام دی ایک صحیح روایت میں تواڈے سامنے پیش کر رہا ہے، نبی علیہ السلام دی جس وقت 6
سال عمر ہوئی نبی علیہ الصلوۃ والسلام تے نبی علیہ الصلوۃ والسلام دی والدہ مقام ابواتے پہنچے مقام ابواتے پہنچن دا مقصد یہ سی کہ نبی علیہ الصلوۃ والسلام دے والد حضرت عبداللہ دی قبر مقام ابوات موجود سیگے اللہ رب العالمین دا کرنا اس طرح ہویا مقام ابوات پہنچے تھے نبی علیہ الصلوۃ والسلام دی والدہ محترمہ بھی انتقال ہو گیا مسلم دی روایت نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ بیان کر دیا ایک سفر تے اسی نبی علیہ الصلوۃ والسلام دے نال جا رہے ہیں ایک ایسا مقام آیا مقام ابوا آیا نبی علیہ الصلوۃ والسلام ایک قبر تے کھڑے ہو کہ زارو کتار نبی علیہ الصلوۃ والسلام نے رونا شروع کر دیتا ہے آنسو نبی علیہ الصلوۃ والسلام دے جاری ہو گیا صحابہ کرام بیان کر دیا سی نبی علیہ الصلوۃ والسلام نو جس وقت اس حالت دے اندر دیکھیا کہ نبی علیہ الصلوۃ والسلام ایک قبر تے کھڑے ہو کے زارو کتار روئی جا رہا صحابہ بیان کر دے اسی بھی نبی علیہ الصلوۃ والسلام نو جس وقت روندیاں دیکھیا سی ویری رونا شروع کر دیتا ہے نبی پاک نے سوال کیتا میرے صحابہ تہاڈیاں اکھاں جو کس طرح پانی آ گیا ہے بیان کر دے تسی بھی رو رہے سی اسی بھی رونا شروع کر دیتا ہے ایک صحابی بیان کردا اللہ دے نبی کس دی قبر آ جس دی قبر تے کھڑو گے تسی اج زارو کتار روئی جا رہے ہو نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ اے میرے والدین دیاں قبراں نے آ قبر میرے والد دی آ قبر میری والدہ دی نبی علیہ الصلوۃ والسلام نے اللہ پاک دے کولو اجازت منگی اللہ جی تسی منو اجازت دے دیو میں اپنی والدہ دی قبر تے چلا جاواں نبی پاک نے فرمایا منو اللہ پاک نے اجازت دیتی ہے میں اللہ پاک دی اجازت دے نال اج اپنے والدین دیاں قبراں تے آیا ہے امت دے لوگاں نو ایتھے میرے پیغمبر نے ایک پیغام دیتا ہے فرمایا جس وقت انسان یتیم ہو جاندا ہے اس وقت اللہ رب العالمین نے کچھ ذمہ داریاں لگا دیتیاں ہے تسی کہو گے اگر اپنے 24 چک دے اندر کوئی بندہ یتیم ہو جاندا ہے کوئی بچہ فرمایا یتیم ہو جاندا ہے اللہ پاک نے ایک دنیا ایک کائنات دا اصول بنایا ہے فرمایا جڑا بچہ یتیم ہو جاوے یتیم بچے دی کفالت دی ذمہ داری صرف ایک گھر تے نہیں گی جس گھر دے اندر وہ بچہ اپنی زندگی بسر کردا پیا ہے صرف ایک گھر تے ذمہ داری نہیں بلکہ فرمایا پورے معاشرے دی اسی ذمہ داری لگا دیتی ہے کہ اس یتیم دے نال اچھا سلوک کرنا ہے اس یتیم دے نال اچھا رویے دے نال پیش ہونا ہے نہیں تو کل قیامت والے دن اللہ پاک دی بارگاہ دے اندر بڑا خطرناک انجام اللہ پاک نے رکھیا ہے اس موضوع نو اج میں تہاڈے سامنے اس واسطے ڈسکس کر رہا بڑے بڑے سمجھدار بندے بھتیجا یتیم ہو گیا بھانجا یتیم ہو گیا زمین تے قبضہ کر لیا اس وجہ تو انہاں کرا باپ نہیں ہے گا نہ اگا نہ پیچھا بس زمین ہڑپ کرو جائیداد ہڑپ کرو اے دنیا ختم اگلی دنیا پتہ نہیں آنی کہ نہیں آنی اللہ رب العالمین نے اصول بنایا ہے دنیا کائنات دا جیڑا بندہ فرمایا ظلم کرے گا لیکن فرمایا جیڑا بندہ یتیم دے نال ظلم کرے گا ان دا انجام اللہ پاک نے اپنی بارگاہ دے اندر بڑا خطرناک رکھیا ہے نبی علیہ الصلوۃ والسلام معراج دی رات جس وقت سفر تے گئے حضرت جبرائیل نبی علیہ الصلوۃ والسلام دے نال نبی علیہ الصلوۃ والسلام بیان کر دے میں ایک ایسی جگہ تے ایک ایسا منظر دیکھیا میں اوتے کھڑا ہو گیا ایک ایسا بندہ ہے کہ جس دا جڑا منہ ہے وہ اٹھ جنا بڑا ہے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں دیکھدا پیا ہے ایک فرشتہ ہوندا ہے اگ دا کولا چکدا ہے اس بندے دے منہ دے اندر ڈال دیندا ہے او کولا فرمایا پیشاب دی راہ باہر آ جاندا ہے فرشتہ دے اے عمل بار بار اس بندے دے نال کردا پیا ہے میں حضرت جبرائیل نو پوچھیا اے جبرائیل اے میری امت دا کیڑا بدبخت ہے جنوں اتنی سخت سزا ملدی پئی ہے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا منو حضرت جبرائیل نے دسیا ہے او بدبخت جڑے یتیماں دا مال کھاندے سیگے جڑے یتیماں نو نہ حق پریشان کردے سیگے جڑے یتیماں دا مال کھا کے کہندے سیگے سانو کوئی پوچھن دسن والا نہیں قیامت تک واسطے اللہ پاک نے انہاں لوگاں تے عذاب مسلط کر دیتا ہے
قیامت واسطے اللہ رب العالمین نے فرمایا ان لوگوں واسطے عذاب مسلط کر دیتا ہے۔ اس واسطے اللہ رب العالمین دا قرآن کہہ رہا ہے، فرمایا علم یجد کا یتیما فآوا، علم یجد کا یتیما فآوا۔ اگر چاسی نبی علیہ السلام نو یتیم پیدا کیتا ہے، لیکن اسی مرتبے دے لحاظ دے نال، بلندی دے لحاظ دے نال اسی رہندی دنیا تک نبی علیہ السلام دے مرتبے نو لوگاں دے دلاں دے اندر بلند کر دیتا ہے۔ جس وقت اللہ پاک نے نبی علیہ السلام دی یتیمی دا بیان کیتا ہے، اس تو اگلی آیت دے اندر اللہ پاک نے اصول بنا دیتا ہے، فرمایا فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ، فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ، جڑا بندہ یتیم ہو جاوے فَلَا تَقْهَرْ، اس بندے نہ سختی دے نال گفتگو نہیں کرنی، سختی نہیں کرنی۔ جس گھر دا جڑا بچہ یا بچی فرمایا یتیم ہو جاوے، باپ دا سایہ سر تو اٹھ جاوے، فرمایا انہاں دے نال سختی نہیں کرنی، اچھے رویے دے نال پیش ہونا ہے۔ اس واسطے لوگوں آج دے اس پورے خطبے دے اندر آج چیز پلے بن کے لے کے جاؤ۔ اگر ساڈے معاشرے دے اندر، ساڈے خاندان دے اندر اگر کوئی بندہ یتیم ہو جاوے، باپ دا سایہ سر تو اٹھ جاوے، ساڈا حق بندا ہے اسی انہاں نال اچھا سلوک کریے، انہاں دے نال اچھا برتاؤ کریے، تاکہ رہندی دنیا تک ساڈا نام اللہ پاک دی بارگاہ دے اندر لکھیا جاوے۔ جیڑا بندہ بد عمل بھی ہوئے گا اگر وہ بندہ یتیم دے نال شفقت کرے گا، یتیم دا فرمایا جیڑا بندہ خیال کرے گا، دنیا تے بھی اسی اس بندے دا مرتبہ بلند کر دیتا ہے، قیامت والے دن بھی فرمایا اسی اس بندے دا مرتبہ بلند کر دیتا ہے۔ نبی علیہ السلام نے اس چیز نو مزید وضاحت دے نال بیان کیتا ہے۔ صحیح مسلم دی روایت نبی پاک نے فرمایا میرے صحابہ جان دیو، جیڑا بندہ یتیم دی کفالت کردا ہے، یتیم دے نال اچھا سلوک کردا ہے، باپ دا سایہ اگر سر تو اٹھ گیا ہے، ان دی زندگی دیاں ضروریات پوریاں کردا ہے، فرمایا کل قیامت والے دن میں تے یتیم اس طرح ہوواں گے۔ میرے پیغمبر نے دوواں انگلیاں دا اشارہ کیتا، فرمایا جس طرح دو انگلیاں نال نال اسی طریقے طرح کل قیامت والے دن میں تے جڑا یتیم دی کفالت کرنے والا، یتیم دے نال اچھا سلوک کرنے والا، جنت دے اندر بھی فرمایا سی اسی طریقے طرح کٹھے ہوواں گے۔ فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ، فرمایا لوگاں دے اندر یہ بات بٹھاؤ ذہناں دے اندر کہ یتیم دے نال برا رویہ نہیں کرنا، بلکہ جڑا بچہ یتیم ہو جاوے اچھے طریقے طرح ان دی پرورش کرنی ہے، تاکہ اللہ رب العالمین دے ہاں بلند مقام مل جاوے، دنیا تے بھی اللہ رب العالمین تانوں بلند مقام عطا کر دے۔ پہلی چیز۔ دوسری چیز سورۃ نساء دے اندر اللہ رب العالمین نے بیان کیتی ہے، فرمایا کہ جڑا بندہ یتیم دا مال کھاندا ہے وہ بندہ انج ہی آ کہ جس طرح اپنے پیڑ دے اندر اگ بھردا پیا۔ ساڈے ذہناں دے اندر آ چیز مشہور ہو چکی، پائی جان باپ اگر فوت ہو گیا، بھتیجا وا بھانجا وا ان دی جائیداد ضبط کرو، نہ سانو کی پوچھن والا نہ سانو کی دسن والا۔ موجودہ حالات دے اندر سب تو بڑی بیماری امت مسلمہ دے اندر اس چیز دی ہے، ساڈے اندر ڈر ختم ہو گیا، خوف ختم ہو گیا۔ اسی کہنے جناب ساڈے ہاتھ دے اندر ایم پی اے ایم این اے جج ساڈے ہاتھ دے اندر زبردستی اگر اسی اپنی دی زمین اسی اپنے نام لکھا لواں گے، کوئی سانو پچھن دسن والا نہیں، لیکن اللہ رب العالمین دا قرآن، میرے پیغمبر دی حدیث قیامت تک واسطے لوگاں دیاں زندگیاں دے اندر شاہدہ، فرمایا جس بندے نے یتیم نو پریشان کیتا ہے اللہ پاک نے اس بندے نو زندگی دے اندر کدی بھی سکھ دا ساہ نہیں لین دیتا۔ اس دیاں بے شمار مثالاں کہ جنہاں بد بختاں نے یتیماں دیاں زمینہ تے نحق قبضے کیتے آ، اللہ پاک نے انہاں لوگاں نو دنیا واسطے عبرت دا نشان بنا دیتا ہے۔ ایک دوست نے گل سنائی، بیان کر دے کہ میں قبرستان دے اندر اپنی والدہ دی قبر تے گیا دعا منگن واسطے، دعا میں اپنی والدہ دی قبر تے منگدا پیا سی، 2-3 قبراں چھڈ کے ایک عورت اپنے 2 بچیاں نال ایک قبر تے کھڑی زارو قطار روئی جا رہی ہے، زارو قطار روئی جا رہی ہے تے ہاتھ چکے اس عورت نے
آکھیا یا اللہ جڑا بندہ اس قبر دے اندر موجود آ اس بندے دی قبر نو تو اگ دے نال بھر دے یا اللہ جڑا بندہ اس قبر دے اندر موجود آ اس بندے دی قبر نو اگ دے نال بھر دے۔ اے دوست دسدا ہے کہ میری پریشانی دے اندر مزید اضافہ ہویا، قبرستان تا بندہ اس واسطے آندا ہے تاکہ اسی انہاں دی بلندی واسطے دعاواں کریے کہ جڑے لوگ قبراں دے اندر چلے گئے اللہ پاک انہاں لوگاں دے درجات بلند کر دے، اللہ پاک انہاں لوگاں نو قبر دے بھی عذاب دے کولو بچاوے، جہنم دے عذاب دے بھی کولو بچاوے، کل قیامت والے دن دے جننے بھی عذاب اللہ پاک انہاں دے کولو محفوظ رکھے۔ نوجوانوں گل سنیا جے، اس برخردار نے اس عورت دے کولو جا کے سوال کیتا کس طرح دی اللہ پاک دے کولو دعا کر دی پی کہ یا اللہ اس بندے دی قبر نو اگ دے نال بھر دے۔ عورت کہنے لگی میرا خامد فوت ہو گیا ہے، میرے دو چھوٹے چھوٹے بچے اس بدبخت نے میری نجائز زمین تے قبضہ کر لیا سیگا، اس بدبخت نو موت آئی تے اس بندے نو ہارٹ اٹیک ہو گیا ہے، میں اپنی زندگی دے وچ سکھ نہیں حاصل کیتا، نہ میں نہ دو اپنے یتیم بچیاں دی کفالت کر سکیے، میں اللہ رب العالمین دے کولو تیا کیتا ہے جدوں تک منو موت نہیں ہونی ہر روز میں اس نوجوان دی قبر تیان کے ایک کوئی بات دعا کرنی کہ یا اللہ اس نوجوان دی قبر نو اگ دے نال بھر دے۔ سب تو بڑی پائن بدبختی ہے اسی اس گناہ نو گناہ ہی نہیں سمجھ دے، حتیٰ کہ میں ایک روایت دے اندر پڑھیا نبی علیہ السلام نے فرمایا تسی اپنے مال دے نال، قرآن دی آیت دا ترجمہ فرمایا اپنے مال دے نال یتیم دا مال ملا کے نہ کھاؤ، تسی سمجھو کہ چلو میرا مال بھی ہے یتیم دا مال بھی ہے آپس کے اندر اسی ملا کے کھائیے، اتھوں تک میرے پیغمبر نے منع کر دیتا ہے، اتنی سخت وعید میرے پیغمبر نے امت دے لوگاں واسطے دسیے تاکہ لوگاں دے ذہن دے اندر بیٹھ جاوے کہ جس دا باپ فوت ہو جاندہ ہے اللہ رب العالمین نے پھر ذمہ داریاں بھی بڑھا دیتیاں ہے، پریشان نہیں ہونا، فرمایا ایک وقت آئے گا اللہ رب العالمین دی بارگاہ دے اندر حساب و کتاب ہوئے گا، اللہ پاک دی بارگاہ دے اندر ہر انسان نو فرمایا سی پیش کرانگے۔ آؤ نظر اللہ رب العالمین دا قرآن فرمایا وَالضُّحَى وَاللَّيْلِ إِذَا سَجَى مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَى وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَى أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَى وَوَجَدَكَ ضَالًّا فَهَدَى وَوَجَدَكَ عَائِلًا فَأَغْنَى فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ فرمایا جڑا بندہ یتیم ہو جاندہ ہے سختی دے نال تسی ہون دے نال پیش نہیں ہونا، فرمایا جس وقت بندہ یتیم ہون لگدا ہے پتہ نہیں لگدا بندہ یتیم ہو جاندہ ہے، فرمایا جس بندے دے یتیم ہون دے نال اس دیاں چیخاں فرمایا آسمان تے پہنچ جان، پھر اللہ رب العالمین دا فرمایا عرش بھی ہل جاندہ ہے۔ تسی دیکھیا نہیں گا شام دا ایک چھوٹا جیا بچہ معصوم جیا بچہ اس دی ویڈیو جڑی وائرل ہوئی ہے، ایک شام دا معصوم جیا بچہ ہے اپنے چھوٹے چھوٹے ہتھاں نو اٹھا کے بشارت الاسد نو پتا کی کہندا ہے کہ میں قیامت والے دن اللہ پاک نو جا کے شکایت لاواں گا اس بندے نے بچپن دے اندر میری ماں تے میرا باپ کھو لیا ہے، منو اس بندے نے یتیم کر دیتا ہے، اے چھوٹے چھوٹے ہتھاں دے نالے دعا کردا پیا ہے نالے روندا پیا ہے، اللہ رب العالمین نو کہندا پیا ہے یا اللہ میں قیامت والے دن جس وقت تیرے کول آواں گا میں انہاں لوگاں دی شکایت لاواں گا کہ انہاں بدبختاں نے بچپن دے اندر میرے باپ نو مار دیتا ہے۔ یتیمی دی زندگی دیکھنی ہے تے لوگوں کشمیر دے جڑے مظلوم چھوٹے چھوٹے بچے جنہاں دا باپ فوت ہو چکیا ہے جنہاں دی ماں فوت ہو چکی ہے، ذرا تسی تصورات دی دنیا دے اندر تا جا کے دیکھو، فرمایا دنیا کائنات دا سب تو اوکھا ترین اسی ایک نظام بنا دیتا ہے، اگر بیوہ یتیم ہو گیا سب تو مشکل کام ہوندا ہے بچے پالنے، بچیاں دی فرمایا پرورش کرنا، فرمایا اسی اکو گھر تے ذمہ داری نہیں لگائی بلکہ فرمایا پورا معاشرہ مل کے اس یتیم دی کفالت کرے تاکہ اس یتیم دے
دل دے اندر آ خیال نہ آوے میرا باپ فوت ہو چکیا ہے، ہن لوگاں نے میرے نال ظلم شروع کر دیتا، ہن لوگاں نے میرے نال تشدد شروع کر دیتا ہے، حتیٰ کہ میرے پیغمبر نے 2 ٹوک اپنی امت دے اندر یہ چیز بیان کیتی ہے، فرمایا لوگوں کل قیامت والے دن اللہ پاک دی بارگاہ دے اندر اسی اس بندے نو ذلیل کر دواں گے، اسی اس بندے دی فرمایا زندگی نو تباہ و برباد کر دواں گے جس بندے نے اپنی زندگی دے اندر جان بوجھ کے ایک لقمہ بھی یتیم دے مال دے وچوں کھادا ہویا۔ اللہ پاک نے دنیا دے اندر ایک نظام بنا دیتا ہے، اللہ رب العالمین نے دنیا دے اندر ایک ایسا اصول بنا دیتا ہے، آج تسی جس وقت جمعہ پڑھ کے جانا ہے دیکھو نہ جا کے ذرا محلیاں دے اندر بازاراں دے اندر موٹر سائیکل دیاں دکاناں تے جا کے دیکھو چھوٹے چھوٹے بچیاں نے اپنے ہاتھ کالے کر لیا، چالیاں دکاناں تے جا کے دیکھو چھوٹا چھوٹا بچہ ہے، تسی انہوں سوال کرو گے پترا سکول کیوں نہیں جاندا، اس عمر دے اندر موٹر سائیکل دیاں دکاناں تے آن کے کام کیوں کردا ہے، انسو دسن گے اندہ باپ فوت ہو چکیا ہے، اندے سر تے شفقت دا ہاتھ رکھن والا کوئی نہیں، زندگی دے اندر ایسا عمل کرو تاکہ قیامت والے دن اسی نبی علیہ السلام دے سامنے سرخ روح ہو سکیے۔ اگر تسی ایک بچے دی کفالت کر لو جس بچے دا باپ فوت ہو چکیا ہے، مجبوری دی وجہ تو اس بچے نے سکول چھڑ دیتا ہے، دینی تعلیم چھڑ دیتی ہے، پڑھنا چھڑ دیتا ہے، ماں دے کولے نے اخراجات نہیں کہ اپنے اس بچے دی کفالت کر سکے، ان دی تعلیم دے اخراجات پورے کر سکے، تسی اپنی زندگی دے ویچے اپنی زندگی دے اندر ایسے تسی بچے لبو، ایسے بچیاں لبن جنہ دا باپ فوت ہو چکیا ہے، چھوٹی چھوٹی عمر دے اندر انہوں نے اپنے باپ نو نہیں دیکھیا بلکہ کماں تے لگ گیا، لوگاں دیاں چڑکاں سن دیا، لوگاں دیاں گالاں سن دیا، لوگاں دیاں خدمتاں بھی کر دیا، لوگاں دیاں گلاں بھی سن دیا، ہاتھ رکھیں دے سر تے نواک بچیا تو پڑھ میں تیرے سارے سکول دے اخراجات ادا کرانگا۔ زندگی دے اندر ایسا عمل کرو تاکہ کل قیامت والے دن اللہ پاک دی بارگاہ دے اندر اللہ رب العالمین بلندیاں دے نال نواز دوے۔ میں بار بار کہہ رہا یتیم ہون لگیا وقت نہیں لگدا، پتہ نہیں لگدا کہ بندہ یتیم ہو گیا ہے، اگر نہیں سمجھ آئی تے ماضی قریب دے اندر سانیہ سائیوال دیکھو یتیم ہون لگیا پتہ نہیں لگدا، لاہور تو فیملی چلیے بورے والا آنا ہے، نہیں پتہ کہ اسی بورے والا پہنچن تو پہلے نہ اسی اپنا باپ دیکھنا ہے نہ اسی اپنی ماں دیکھنی ہے۔ زندگی دے اندر اللہ پاک نے اصول بنا دیتا ہے، زندگی دے اندر اللہ رب العالمین نے لوگاں دے سامنے ترزیہ رکھ دیتا ہے، فرمایا سی دنیا دے اندر ہر انسان دی موت واقعہ کرنی ہے، لیکن اے نہیں پتا کس بندے دی موت کیڑی کیڑی حالت دے اندر ہونی ہے۔ اللہ پاک نے بڑا اصول بنایا ہے، اس واسطے فرمایا علم یجدک یتیما فآوا، اسی فرمایا نبی علیہ السلام نو اگرچہ یتیم پیدا کیتا ہے لیکن اسی نبی علیہ السلام نو بیکار نہیں چھڑیا بلکہ نبی علیہ السلام دی اسی مرتبے بلند کر دیتے ہیں۔ آخری بات ذرا توجہ دے نال سماعت فرماؤ، جیڑا بندہ یتیم دی کفالت کردا ہے دلوں شفقت دے نال بیوہ دی خدمت کردا ہے، کوئی ایسا بیوالا گھر لبدا ہے راشن پہنچا دیندا ہے سکول دی فیس ادا کر دیندا ہے، اللہ پاک بلندیاں تے مرتبے کس طرح گزاردا ہے۔ ایک کالم نگار جوید چودھری اپنے کالم دے اندر ایک بڑی خوبصورت قسم دی گل لکھدا ہے، توجہ نال ذرا سنو، ذرا بیان کر دے کہ لاہور دے اندر ایک عبد الغفور نامی انسان ایک فیکٹری دے اندر مزدوری کردا ہے، دہاڑی کردا ہے، کئی سال گزر گئے اس بندے نو ایک فیکٹری دے اندر ملازمت کر دے نو، ملازمت دے دوران اس بندے نے کئی دفعہ فیکٹری دے اندر چوری بھی کر لی، لیکن انہاں لوگاں نے اس بندے تے طرز کھا کے انہوں فیکٹری چو کڈیا نہیں گا۔ وقت فرمایا گزردا گیا، فیکٹری دے مالک نے ایک فیصلہ کیتا کہ ہر سال تو بعد اسی ایک بندہ حج تے بھیجاں گے، ایک سال گزر گیا، حج دیاں جس وقت انہاں نے پرچیاں پائیاں کیڑے کیڑے بندے ساڈی فیکٹری دے اندر کام کر دیا، ہر بندے دا انہاں
اللہ نے نام لکھ لیا. پہلے سال نام نکل آیا عبد الغفور حج تے جائے گا. لوگاں نے وکیا عبد الغفور تو حج تے چلا جا, اللہ رب العالمین نے تینوں بلا لیا. کہندا منو تو کوئی چیز نہیں آندی, نہ منو حج دا طریقہ آندا ہے, نہ منو کی نماز دا طریقہ آندا ہے, میں حج تے نہیں جانا. انہاں نے اصرار کیتا لیکن وہ بندہ حج تے نہیں گیا. اگلا سال آیا, پھر انہاں نے جس وقت قرہ ڈالیا گیا پھر عبد الغفور دا نام آ گیا. پھر لوگاں نے اصرار کیتا تیرا دوسری دفعہ قرہ دے اندر نام نکل آیا ہے, جا کے حج کریا, اللہ رب العالمین دا بلاوا آ گیا ہے. تیسرا سال آیا, اس بندے نے خالی پرچی پا دیتی, عبد الغفور دا نام نہیں نکلیا. اللہ پاک دی طرفوں ایک ایسا انمول تحفہ آیا, جڑی خالی پرچی پائی سی گی وہ پرچی نکلائی. لوگاں نے کہا عبد الغفور اللہ رب العالمین پتہ نہیں تیرے نال کنی محبت کر دیا, چلا جا حج تے اصرار کر کے اس بندے نو حج دا طریقہ سکھایا, نماز دا طریقہ سکھایا, حج تے بھیج دیتا. حج اس بندے نے کر لیا. فرمایا بیان کرنے والے بیان کر دے کہ ایک دن نماز عشاء دے وقت اے بندہ عبد الغفور آخری طواف کردا پیا ہے, سجدے دی حالت دے اندر پہنچیا تے اللہ رب العالمین نو پیارا ہو گیا. اللہ رب العالمین نے اس بندے دی روح قبض کر لی. فجر دا وقت ہویا, فرمایا لکھاں بندیاں نے مسجد نبوی دے اندر اس بندے دی نماز جنازہ ادا کیتی. وقت فرمایا گزردا گیا. فیکٹری دا مالک ایک دن دی بیگم دے کول چلا گیا, آکھن لگا یار اللہ رب العالمین نے اتنی شاندار موت عطا کیتی ہے, وجہ کی یہ کیڑا ایسا عمل کردا سی گا جس عمل دی وجہ تو اللہ رب العالمین نے بڑیاں بلندیاں عطا کیتیاں ہیں. فرمایا ساڈے محلے دے اندر ایک بیوہ عورت رہندی سی گی جن دا خامد فوت ہو چکیا سی گا, چھوٹے چھوٹے بچے سی گے, انہیں انہاں دے اخراجات نہیں سی گے. جڑا عبد الغفور نامی انسان سی گا لوگاں دے کولو پیسے کھو کے چوریاں کر کے بس اوقات تہاڈی فیکٹری دے وچوں بھی یہ بندہ چوری کر لیندا سی گا, چوری کر کے فرمایا اس بندے نے اونا یتیم بچیاں دی کفالت کیتی ہے. جنی دیر تک زندہ رہا ہے ہر قسم دا راشن پہنچاوندا رہا ہے. اس بندے نے کیا اللہ دی قسم اللہ رب العالمین نے اس عمل دی وجہ تو اج اتنی شاندار موت عطا کیتی ہے. اللہ رب العالمین بندیاں دے اندر مرتبے بڑھا دیندا ہے, بلندیاں اللہ رب العالمین پیدا کر دیندا ہے. سب تو مین چیز جڑی میں اج دے خطبے دے اندر لوگوں بیان کرنا چاہ رہا ہے, اگر تہانوں اپنی زندگی دے اندر سکون چاہیدا ہے, اطمینان چاہیدا ہے, زندگی دے اندر نیکی کر کے دیکھو اللہ رب العالمین نے اس نیکی دے اندر لذت بڑی رکھی ہے. ایک ایسا بچہ تسی اج جمعے تو بعد جا کے لبنا ہے جس بچے دا باپ فوت ہو چکیا ہے, یتیم ہو چکیا ہے, وہ بچہ ان کم کردا ہے تعلیم حاصل نہیں کر سکدا, اخراجات دی وجہ تو تسی اللہ پاک دی رضا واسطے اس بندے دی اس بچے دی یتیمی والی زندگی دے اندر کفالت کر دیو. اللہ پاک بڑے بلندی والے تانوں اثرات تہاڈی زندگی دے اندر پیدا کر دے گا. اس طرح دے بے شمار واقعات. قبرستان ہے, قبرستان دے اندر ایک چھوٹا جہا بچہ ہے, آج سچا واقعہ میں تہاڈے سامنے بیان کردا ہے. اس طرح دے دردناک بے شمار واقعات اسی اپنیاں زندگی دے اندر اپنیاں اکھاں دے نال دیکھ دیاں. ایک چھوٹا جہا بچہ ہے اپنے ابو دی قبر تے آن کے کہندا ہے ابو جی منو سکول والیاں نے آکھیا ہے کل نوں فیس لے کے آ یا اپنے ابو نوں لے کے آ. فیس تا میرے کول ہے نہیں گی, ابو اٹھ چلیے آپا کل نوں فیس ادا کرنی ہے. ایک کولوں دی ایک نوجوان گزردا پیا ہے, دیکھدا ہے کہ چھوٹا جہا بچہ ہے, اکھاں چوں آنسو آ رہا, الفاظ کی ادا کردا پیا ہے. منو سکول دے ماسٹر نے کیا ہے کل نوں فیس لے کے آئی یا اپنے ابو نوں لے کے آئی. انہیں اپنے پیسے جیبی چوں باہر کڈے, فرمایا پتر تیرے ابو نے تا واپس نہیں ہونا, دنیا دے اندر اللہ پاک نے اصول بنا دیتا ہے, انجی سمجھے تیرے ابو نے تیری فیس دے پیسے بھیج دیتے ہیں. دنیا دے اندر ایسے واقعات لبو, ایسے گھرانے لبو کہ جنہ دا باپ فوت ہو چکیا ہے, وہ انسان یتیم ہو چکیا ہے. ہن انہاں دے گھر تے اندر پیسیاں والا درخت
ٹوٹ چکیا ہے، پٹیا جا چکیا ہے، اس بچے دی تسی یتیمی والی زندگی تے اگر تسی نظر دوڑا لو گے اللہ پاک رہندی دنیا تک تہاڈا نام بلند کر دے گا۔ فرمایا اسی باپ دی فرمایا شفقت ایک ایسی رکھیے، دو چیزاں فرمایا جس گھر دے اندر ہوندیاں ہے، دو درخت سمجھ لو فرمایا جس گھر دے اندر ہوندیا، جدو بندہ آندا ہے درختاں تو فرمایا پیسے اتار لیندا ہے، اے ماں والا رشتہ، اے باپ والا رشتہ ہے۔ میرے پیغمبر نے اپنی زندگی دے اندر اس طرح دے دکھ دے کے یارو تسی ذرا تکلیف دے لمحات دیکھو، نبی علیہ السلام جس وقت اس دنیا دے اندر آئے، نبی علیہ السلام دے باپ فوت ہو چکی سگے، 6 سال دی زندگی گزری، نبی علیہ السلام دی والدہ دا انتقال ہو گیا، پھر میرے پیغمبر نے مکے دے اندر آن کے زندگی بسر کی تھی، نبی علیہ السلام دے چاچا عبد المطلب نے جس وقت انہاں دی کفالت شروع کی تھی، 8 سال دی عمر سی گے، چاچا بھی فوت ہو گیا، فرمایا وقتاً فوقتاً سارے رشتے نبی علیہ السلام دے کولو چلے گئے، پھر میرے پیغمبر نے امت دے لوگاں تک ایک پیغام پہنچایا ہے، فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ، جڑا بندہ یتیم ہو جاندا ہے اس بندے نال تسی سختی دے نال گفتگو نہیں کرنی۔ معاشرے دے اندر آخری پیغام، پائی جان ہاتھ جڑا لو پیر جڑا لو، زندگی دے اندر کدی بھی یتیم بچے تے جڑا بندہ یتیم ہو جانا نہ حق ظلم نہیں کرنا، ورنہ دنیا بھی برباد ہے آخرت بھی برباد ہے۔ پہلے بھی ذکر کیتا ہے، فرمایا یتیم دے مال دے نال اپنا مال بھی ملا کے کھانا ہے سب تو بڑا جرم ہے، سب تو بڑا گناہ ہے۔ اللہ رب العالمین سانو اس گناہ دے کولو محفوظ رکھے۔ اپنے زندگی دے اندر اپنے دل دے اندر تیا کرو یار، اگر ساڈیاں نظراں دے سامنے ساڈے محلے دے اندر ساڈے رشتہ داراں دے اندر اگر کسی دا باپ فوت ہو چکیا ہے، عورت بیوہ ہو چکی ہے، میں انہاں دی کفالت کراں گا، میں انہاں دے سکول دے اخراجات ادا کراں گا، اس نیت دے نال کرو کہ اللہ پاک منو قیامت والے دن بھی بلندی عطا کرنگے، دنیا تے بھی اللہ پاک سانو بلندی عطا کرنگے۔ اللہ رب العالمین سانو اس گناہ دے کولو زندگی بھر محفوظ رکھے، اور یتیماں دا اللہ رب العالمین سانو حساب کتاب کرن دی توفیق عطا فرماوے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔